بلال دا نک موٹا جہا کالا سیاہ رنگ ہے بازار دے وچ وکدیاں وکاندیاں اے امیہ بن خلف دے گھر وچ آیا باپ بھی غلام آئی پچھوے بھی جوان غلام اے میں اتھوں گا شروع کرا تے 3 گھنٹے لگنے نے 3.5 گھنٹے تے تریجی تقریر میں کردہ میں تواڈے کول رات بھی ہے تے ٹھنڈ بھی ہے لیکن میں وچوں 2-4 گلاں تانوں سنانیاں نے تاکہ وقت بھی سونا گزر جائے تے سرکار دے عاشقاں دا ذوق بھی ود جائے میرے کریم آقا علیہ السلام دا غلام ہے کتاباں دے وچ ملدا ہے کہ میرے کریم آقا نو حضرت بلال چوک دے وچ ویکھیا سرکار خطبہ پہ دیندے ہے تقریر پہ کردے ہے تے سنیا دل وچ سرکار دا عشق ہو گیا دوسرا ایک ہور جگہ تے میں پڑھیا چلو میں ساریاں وچ دسدا جاواں ونیری ٹولیاں والی گل نہیں وچوں اندروں دیوا بلے تے گل پھر ہی بنتی ہے لمبیاں تقریراں نال یا اونچیاں آوازاں نال تقریر نہیں ہوتی تقریر اندر دا دیوا بلے تے پھر ہوتی ہے درد ہوتا ہے ایک عشق ہوتا ہے ہر کسی دا عشق جتنے عاشق بیٹھے ہو نا میں آکھا نا کہ میں سب تو بڑا عاشق ہاں تے میری غلط فہمی ہے ہو سکتا ہے رب نو راتی تواڈے وچوں کوئی یاد کرن والے ہون راتی رب تے رب دے حبیب نال درود پڑھن والے ہون رب دی عبادت کرن والے ہون یاد رکھو جڑا پیاسا کنویں کول جاندا ہے پروانہ شمع کول جاندا ہے پانی مچھلی کول جاندی ہے یہ چیزاں ساریاں تسی سمجھدے ہو تے جڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا غلام ہے او سرکار دا ذکر سن کے اوندا سینہ ٹھنڈا ہو جاتا ہے پھر حضرت بلال جدوں اپنی حویلی دے وچ نا امیہ دی حویلی دے وچ چکی پیندے سن تے بخار ہو گیا پھر سرکار میرے ایتھے بھی آئے چکی اپنے ہاتھاں نال جڑا او سرکار پیندے رہے بلال ایتھے بھی عشق کر لیا پھر تیسری جڑی حضرت ابو بکر صدیق تو میرے کریم آقا علیہ السلام غار حرا دے اندر جس وقت عبادت سرکار کرن جاندے تھا تے حضرت بلال ادھر بکریاں لے کے گیا ایتھوں گل میں ٹورن لگا تے کہو سبحان اللہ ٹھنڈ لگی ہے تو ٹھنڈ لے جائے گی انشاءاللہ پریشان نہیں ہونا تے جسے تھکنا لگے میں چھڑیا جو میں بس کر چھڑا جس وقت کریم آقا علیہ السلام عبادت پہ کرتے ہیں غار حرا دے وچ یار صدیق اکبر نال ہے اے او غار والا سپ تے غار سارا کچھ او غار سورے اے غار حرا ہے جس وقت کریم آقا علیہ السلام عبادت پہ کرتے ہیں سرکار فرماندے ہیں ابو بکر جی یا رسول اللہ اگے بڑی تفصیل نال قاری صاحب ذکر ابو بکر کیتا ہے اللہ انہاں نو جزائے خیر عطا فرمائے ابو بکر جا ایک بار جنا ایک کالے رنگ دا او دے کولوں بکری دا دودھ تے لے گیا میرے کریم آقا دا غلام ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نکلے وکھے تے بلال نے آواز دیتی ہے ادھر آوے جوانا جس وقت بلال سرکار دی بارگاہ چاہے نا حضرت ابو بکر صدیق دی بارگاہ چاہے تے میرے کریم آقا علیہ السلام دے غلام حضرت ابو بکر صدیق فرماندے نے بھائی کوئی بکری ہے ہی لے آ رہی بکری ہے جڑی دودھ دے دی حضرت بلال عرض کرتے نے سونے بکری تے جدی کوئی نہیں جڑی دودھ دے وے وہ میاں رکھ لیندو سو بکریاں دے دودھ پیندے مجھا تے ہونا ہی نے اودے مجھا اجے بھی میں تے نہیں ویکھیاں گیا تے تساں کو ویکھی ہوئی تے دس چھڑیا نہیں اچھا وہ بکری ہے نہیں جی بکری کو نہیں دودھ دینے والی میرے کملی والے فرمایا ابو بکر ہاں کی آگ رہا یا رسول اللہ بکری دودھ دینے والی کوئی نہیں اینی گل میری سرکار نے فرمایا وہ آگے کو پھڑ کے تے لے آ میں نبیاں دا سلطان بکری لے کے آ گئے پچھڑ بکری دا بھی ذکر ہے تے بالکل جڑی بکری سوا نہیں سوئی او دا بھی ذکر ہے دو بھی میں پڑھیاں نے تے جڑی میں گل کراں دا میں ذمہ مرن تک ہاں مرن تو بعد وہ میرا ذمہ نہیں ریکارڈنگ بھی ہوندی پئی ہے نیٹ تے بھی آ جانی ہے میں انشاءاللہ جڑی گل کر کے جاواں گا ذمہ دار ہوواں گا جس وقت سرکار دی بارگاہ بکری آئی تے میرے سونے کملی والے جد اللہ والا ہاتھ پھیریا اور کہہ دے سبحان اللہ جس وقت ہاتھ پھیریا ہوں اتھے بلال نے کدی سرکار دا چہرہ ویندے نے کدی سونے دے جد اللہ لے ہاتھ نو ویندے نے ادو اپنی بکری نو ویندے نے تھلیو دودھ ہوئے چو دیتا چو کے تے حضرت بلال نو پلایا ابو بکر صدیق نو بھی پلایا سرکار آپ بھی پیتا بلال واپس بکریاں نو اگے ٹور دا ڈیگر دے وقت جانور باہر چھیڑے ہون نا باہر مال ہوئے تے شام ہوندی ہوئے نا تے بڑا چھیتی حویلی وال ہوندے نے اگے حویلی وال بڑیاں جلدی ہوندیاں سن اج سرکار دا دیدار کر لیا خدا دی قسم اج چلدی ہی نہیں حضرت بلال جڑے نا انج کر کے ٹور دے نے تکے نال تے بکریاں مڑی دو وڑ کے پیچھے تکدیاں نے پیچھے کی ہے نبیاں دا سلطان آیا جس وقت لے کے آیا نا
حویلی دے وچ کہ سونے دیاں زلفاں تکیاں بلال نے سونے دا بدو ہاتھ دا چہرہ تکیا بلال تکتے ہی رہ گیا ایڈا سونا سبحان اللہ کدی ید اللہ دے ہاتھ کدی چال کدی چہرہ کدی لبانو کدی رخسارہ نو کدی سینہ ہے ودو ہاتھ مکھڑا ویندن کدی علم نشرہ دا سینہ ویندن ایڈا سونا بکریاں نو جا کے حویلی دے وچ بند کیتا بکریاں کے دیواراں نال لگ کے بہ جاندیاں نا اندر جا کے بہ جاندیاں نا اج بکریاں جدو سونے دا دیدار کر کے آئیاں نا خدا دی قسم کھڑکی دے اگے ہی آ کے کھڑیاں نے تے ایو ہی آندیاں ہونیاں نے میرا ذوق آندا ہے بیندیاں ہون دیاں بلال جلدی کٹنا اسی اسی جگہ تے سرکار دا ذکر کرنا چاہیے سبحان اللہ اور بلال اگے تان کے سو جاندے کہ اج سونا بھول گیا بلال کدی وہ سرکار دی گلاں یاد کرتا ہے کدی چہرے دا ذکر کرتا ہے کدی سونے دے رخساراں دا کرتا ہے انج کر کے حویلی دے سامنے تے بکریاں بول دیاں ہیں صبح دا ویلا ہویا نا صبح دا ویلا ہویا تے بکریاں کھولیاں دوڑ دیاں گئیاں سرکار دی پھر زیارت کیتی پھر آئے جدو دوسرا دن گزریا نا تے امیہ بن خلف مکے دے سردار جتنے ہوندے سن نا یہ آ کے مکے دے وچ بیٹھ کے میرے سرکار دا گلا کرتے سن میرے سرکار دے بارے گلاں کرتے سن جس وقت حضرت بلال رضی اللہ تعالیٰ نو اجے کلمہ نہیں پڑھیا کہ انہاں دا نام زینب بھی سی میرا بلال نہیں سی زینب بھی انہاں بلاندے سن امیہ انہاں زینب بلاندا سی تے اے امیہ دا کارے خاص آ کارے خاص انہاں آندے نے جڑا گھر بھی آوے سبزی لیا کے دے مال پیسہ ٹکا بینک وچ کڈا کے لے کارے خاص سی امیہ دا ایڈا بلال ایماندار سی کافر ہو گئے اس وقت کافر سی مسلمان نہیں سی کلمہ نہیں سی پڑھیا تے بڑا ایماندار سی اس وقت بھی ایمانداری دی چمکدی تھی صبح دا ویلا ہویا تے امیہ بول کے کیا ہو سکیا اوے زینب جی آکھیا حرم پاک چلیے جس وقت حرم پاک گئے نا اگے ابو جہل عتبہ شہبہ بڑے بیٹھے نے بڑے گلاں پہ میرے کریم آقا دے بارے کرتے پہنے کردیاں ایک کونے دے وچوں نا حضرت عمار بن یاسر اساں تے مارا کھادیاں نہیں نا جڑا صحابہ کرام دے بارے گل کردا اللہ انہاں نوں ہدایت دے وے خدا دی قسم جنہ میرے نبی دیاں غلاماں قربانیاں دتیاں نے اس تے قربانی دتی کوئی نہیں اساں تے گھر چھڈی کوئی نہیں اساں تے بچے ذبح کرائی نہیں اساں تے بہن بھراواں دیاں عزتاں لٹدیاں ویکھی نہیں لیکن انہاں غلاماں تن من دھن قربان میرے نبی دیاں قدماں تے کر چھڑیا جس وقت آئے نا تے حضرت عمار بن یاسر انہاں دے قدماں لو رسی بدی ہے تے انج کر کے مکے دے کافر گھسیٹ کے لے کے آ رہے ہیں جس وقت خانہ کعبہ دے دروازے دے سامنے آئے نا تے امیہ اٹھیا انج لین دے وچ غلام لگ جاندے سن غلام جتھے مالک باندا سی غلام اوتھے نہیں سی باندا پیچھے ہٹ کے کھڑے ہوندے سن نوکر پیچھے کھڑے ہوندے سن چودھری گلاں کردے سن تے جس وقت عمار بن یاسر ہے نا تے امیہ بن خلف ظالم دنیا دا اٹھیا اس عمار بن یاسر نو انج لیٹیا ہویا جن کوڑے مار دے سارے ظالمہ مار مار کے جسم زخمی کر دیتا آ کے حضرت عمار بن یاسر دی گردن تے جدو قدم رکھیا نا کون عمار بن یاسر ہے جن دی والدہ محترمہ حضرت سمیہ قسم پیدا کرنے والے دی اسلام دے وچ عورتاں تے مرداں وچوں پہلی شہید عورت حضرت سمیہ ہے تے آپ دے بابا حضرت یاسر بھی پہلے شہید نے انہاں دین دے پیچھے قربانی دیتی سی حضرت سمیہ نو جس وقت ادھر بھی بند دیتا گیا سی ادھر بھی رسا بند دیتا لتا نو رسا بند دیتا قسم پیدا کرنے والے دی کسی تیری میری ماں نو باہر گال کڈے تے اسی اودے گل پے جانے ہاں حضرت عمار بن یاسر نے جڑے اج کر کے کڑ کے بندے ہوئے نے بالکل بندے ہوئے نے حضرت یاسر بھی بندے ہوئے نے حضرت سمیہ رضی اللہ تعالیٰ عنہ ایتھوں بھی رسا پیا ایتھوں بھی رسا پیا ایتھوں بھی رسا پیا دو اونٹ ادھر کھڑے نے دو ادھر کھڑے نے ابو جہل دنیا دا ظالم اتنے کھڑا ہو گیا ہے آتا سمیہ چھوٹا جا بت جیڑا سی نا بت چہرے دے سامنے کر کے آتا ہے آتا ہے اے اونٹ ادھر چل جان گے اے ادھر چلے جان گے تیرا جسم ٹوٹے ہو جائے گا یا اینو خدا کا قسم پیدا کرنے والے دی عورت ہو کے میرے نبی دی غلامہ ہو کے اس بت دے تے تھپ کے آکھیا جا دنیا دے ظالما تو تے ایک سمیہ دی جان کر دی گل کرنا کروڑا بھی ہون تے میں محمد دے نام تو قربان کر کے جان دی گل کرنا لے جا اینو تیری جرت کیویں پئی ہے ہو سکیا انہیں ٹکڑے ہو جاندے ہو سکیا سونے محمد تو ایک ٹکڑے نہیں کدی کروڑا بھی ہو جاندے سی نہ کران گے جس وقت عمار بن یاسر آئے جس وقت آئے نا تو امیہ اٹھے آئے امیہ اٹھ کے تے گردن تے قدم رکھ دیتا ہے تے گردن تے قدم رکھ کے آندا ہے پتہ سے جس محمد دا کلمہ پڑھنا ہے
جس محمد کا کلمہ پڑھنا ہے ادھر غارے ہرا لی سائڈ تو ہو کے جدو بلال جاندے سن سرکار کا کلمہ پڑھ لیا سی تے جے دسیا نہیں سی سرکار فرماندے ہوندے سن کسی نو دسنا نہیں اج اسی تھوڑے ہیں کدی وہ وقت آوے گا کسی سارے عام دنیا نو دساں دے جس وقت جیڑا کلمہ پڑھدا سی سرکار فرماندے سن دسنا نہیں بار اج امیہ نے جدو گردن دے اوتے قدم رکھیا نا عمار بن یاسر دے اس کا دس ہے 360 دے بارے کی گل کرنا ہے ساری دنیا اس وقت دشمن ہے حضرت عمار بن یاسر تے حضرت بلال نے بلال کونے دے وچ کر کے کھڑا ہے حضرت عمار بن یاسر بول کے آندے نے دنیا دے ظالماں انہاں 360 دے بارے میرے کو پوچھنا ہے سارے جھوٹے نے میرے محمد دا رب سچا ہے انہاں کیا اچھا پھر اور تیرا نبی کی آندا ہے اور تیرا محمد کی آندا ہے حضرت عمار بن یاسر آندے نے میرا سونا کملی والا آندا گورے تے کالے وچ کوئی فرق نہیں امیر تے غریب وچ کوئی فرق نہیں میرے کملی والے دی نظراں وچ سارے برابر نے بہتر ہوئے جڑا ذکر سب نالوں زیادہ کرتا ہے پریزگار زیادہ ہے انی گل کیتی تے حضرت بلال آندے نے مینوں ایتھوں تون تو پھڑ کے تو بازو تو پھڑ کے دنیا دے ظالم لے کے انج کر کے عمار بن یاسر دے سامنے آ گیا آندا ہے عمار بن یاسر ایس غلام دا تے میرا وزن کر اے افضل ہے یا میں افضل ہوں اس کا تیری نظر نال ویکھاں تے تو اینو نوکر سمجھنا تے آپ مالک ہیں لیکن جے محمد رسول اللہ دے طریقے تے ویکھاں تے دوویں برابر ہو اتنی گل کیتی تے اس حضرت بلال دے ہاتھ وچ کوڑا پھڑایا جدو کوڑا پھڑایا نا پیدات اللہ بند کر دے نو ذرا جدو کوڑا پھڑایا نا تو میاں بول کے آکھیا مار بلال نو انہیں کوڑے مار میرا وفادار غلام ہے انہیں کوڑے مار کے اے عمار جڑا ہے جسم کا لو جڑا ہے اے محمد نے چھڑ کے پاسے تے ہو جائے جس وقت حضرت بلال نے کوڑا پکڑیا حضرت بلال نے کوڑا پکڑیا آج ایک پیر دے دو مرید ہو نا صرف دو مرید ہو جان وہ ایک دوجے نو مار دے تھاں اپنی بنا دے نے لیکن جس وقت اینج کر کے میاں بیٹھا تے سارے چودھریاں نو مخاطب کر کے اسا کہا ویکھیا جے میرا وفادار غلام کیویں کوڑے ماردا ہے قسم پیدا کرنے والے دی اسلام دی خاطر سب تو پہلے اے غلامی تو انکار جڑا کیتا سی حضرت بلال نے کیتا سی ہو سکیا میں تیرا کام کراں گا پر محمد مصطفیٰ دا کلمہ نہ پڑھتے رہنے سب تو پہلے تاریخ دے اندر حضرت بلال ساتھ چھڈیا سی انہاں کافراں دا آکھیا جو دلے کر لو کوڑا لے کے اوتے کھڑے ہوئے حضرت عمار بن یاسر انج کر کے ویندے نے حضرت بلال ادھر ویندے نے دوواں پیر پائیاں آپس دے وچ اکھاں پائیاں تے جدوں اکھاں پائیاں نے نا تے حضرت بلال دے ہاتھ وچ کوڑا چھٹ گیا جس کوڑا چھٹیا ادھروں میاں دوڑدا آیا ہاتھ بدے ہو سکیا کی پیا کرنا میری نک بھی کٹی دی ہو سکیا پاویں تیرا ککھ نہ رہنا ایویں کرنا دوسری بار بھی کوڑا چھٹ دیتا تیسری بار بھی کوڑا پھر امیہ پکڑا کے گیا مار کیوں نہ ماردا اس وقت حضرت عمار بن یاسر نے ٹک ٹکی لا کے حضرت بلال لو ویکھیا سکے بلال کوڑا کیوں نہ ماردا تے حضرت بلال فرماندے نے جے میں تینوں اج کوڑا ماریا نا تے نبی دیاں غلاماں وچوں تے عاشقاں وچوں میرا نام کٹیا جانا تے جے میں کوڑا ماریا نا تے ممبراں تے بیٹھ کے مولوی میرا ذکر ضرور قیامت تک کر دے رہن دے کوڑا نہیں مار سکدا میں بھی اسی نبی دا غلام ہاں جدا تو غلام ہے جدوں کوڑا تھلے سٹیا آ کے دنیا دا ظالم امیہ نے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام نو پکڑ لیا حضرت عمار بن یاسر نو علیحدہ کر لیا بلال نو مار دے ٹور دے پیر کہو سبحان اللہ جدو سونے بلال نو لے کے ٹرے نبی ہیرا ساری جنات نال پیار کرو حضرت بلال نو مار دے جا رہے دنیا دے ظالم مار دے ویرو امیہ بول گیا تا محمد دا کلمہ چھوڑ دے حضرت بلال دے جان جا سکتی ہے پر محمد دا کلمہ نہیں چھوڑ سکتا ماردا لے گیا ویرو جدو ماردا لے گیا ہے پھر اس دنیا دے ظالم نے کیویں ماریا ہوئے گا ساڈے جسم تے کوڑے نہیں لگے کوڑے لگدے تے سانو پتہ لگدا اسی دین پیچھے قربانیاں دیندے سانو پتہ لگدا عشق کی چیز ویرو جدوں لے جا کے کمرے وچ بند کردا ہے لٹا کے حضرت بلال دے جسم تے کوڑے ماردا ویرو
बिलाल दे कंध ते चिटाक कटे गए, मार मार के थकिया गए। हजरत बिलाल बेहोश हो गए। जब कमरे के अंदर बंद गए, नाल दे नौकर भी आवाज़ां दे के अंदर बिलाल ओए उस मोहम्मद दा कलमा छोड़ दे, नहीं तो ये मार मार के तेरे बेहोश कर देगा, तेरी जान चली जाएगी। ते हजरत बिलाल ने आख्या वे वीरो, मैं नबी का गुलाम बन गया, जान जा सकती है, पर सोने मोहम्मद का कलमा नहीं छड़ सकता। आरिफ सुल्तान सुल्तान आरिफीन बोल गया प्यार ने इश्क मजीद है ओए अकाला या तेन लगिया कौन बुझावे इश्क मजीद है ओए अकाला या तेन लगिया कौन बुझावे मैं की जाना ओए ज़ात इश्क दी ते जेड़ा दर दर चा झुकावे की जाना ओए ज़ात इश्क दी ते जेड़ा दर दर चा झुकावे ना खुद सवे ओए ना सावन देवे कि तू सुफिया ने जगावे मैं कुर्बान और मेरा कामल पावे ते जेड़ा बिछड़े यारे मिलावे नारे तकबीर, नारे रिसालत, नारे हैदरी। जिस वक्त बिलाल ने मारा पईया उमिया के सुबह नाल दे नौकरां ने आख्या कि मारो हजरत बिलाल नु। जिस वक्त हजरत बिलाल नु फिर मारिया गया ना, बड़ियां तकलीफां दित्तियां गईयां। हजरत बिलाल नु तत्ती रेत दे उत्ते लिटा के पत्थर पारी रख देने, हजरत बिलाल दे हत्थां विच किल ठोके जाने, हजरत बिलाल दी ज़बान विच किल ठोके जाने, पैरां दे विच किल ठोके जाने। जिस वक्त हजरत अबू बकर सदीक आए ना, कसम रब दी हजरत अबू बकर सदीक ने जदों बिलाल नु आजाद कराया ना, इंज करके बंदे होने सन, इंज करके हजरत बिलाल नु बंदे सन, रस्सियां ते लामां ते अग बालदे सन। वाह बिलाल तेरी मैं अजमत तो सदके जावां। ते जिस वक्त हजरत बिलाल बंदे होंदे सन ना, नाल रस्सियां ते लामां ते दुनिया दे जालिम अग बालदे सन। जिस वक्त अग बालदे सन ना, ते हजरत बिलाल दा पसीना जेड़ा ना निकल के खून नाल या पसीने नाल अग बुझदी सी। ते मेरे करीम आका अलैहिस्सलातु वस्सलाम नु हजरत बिलाल नु जदों लिटाया सन ना रेत ते पत्थर पारी रखे, ते हजरत अबू बकर सदीक कोलों गुजरे, आंदे ने बिलाल तू सोने नबी दा हौली ना ले लिया कर, आहदाद जेड़ा करना है आस्ता ले लिया कर। ते आपने फरमाया चलो मैं हौली ले लांगा। जदों हजरत अबू बकर सदीक चले गए, फिर हजरत बिलाल उच्ची उच्ची शुरू कर दिता, फिर मारा पौंदियां ने। दूसरे दिन हजरत अबू बकर सदीक दा फिर गुजर होया। जदों गुजर होया ना, ते मेरे करीम आका अलैहिस्सलातु वस्सलाम दे गुलाम हजरत बिलाल नु वेख्या ते अखां विचों आंसू आ गए। फरमाया बिलाल तू बड़ा तेन तंग करते ने ना, हौली ले लिया कर। हजरत बिलाल रज़ी अल्लाह तआला ने फरमाते ने अबू बकर और मैं सदके जावा, बाजार च कदी गए हो? आपने फरमाया चाहिए रोजाना बाजार आख्या कदी भांडा खरीद के वेख्या, कड़ा खरीदया, इंज करके ठोकर ला के वेख्या जाता है कच्चा है कि पक्का है। रब मेरा दिल ईमान की दौलत नाल भर छड़िया है। अबू बकर हुण रब वेखना चाहता है बिलाल मेरा कच्चा है या पक्का मोमन बन गया। यो बिलाल है। ते मेरे करीम आका दी बारगाह च जिस वक्त हजरत अबू बकर सदीक है ना, ते जाके अर्ज की सुनिया बिलाल नूं बड़ा मारदे ने, बड़ियां तकलीफां देते ने। कसम पैदा करने वाले दी मेरे करीम आका दी आंखां विचों आंसू आ गए। बिलाल दी खातर मेरे करीम आका भी रो पे या रसूलल्लाह बड़ा मारते ने। मेरे करीम आका ने इंज करके हाथ उठाए, हालांकि उद पहाड़ तो मेरे करीम आका आंदे सोने का बन जाते, सोने का बन जाता।
میرے کریم آقا نے فرمایا ابو بکر کول کھڑے نے میرے سونے کملی والے نے فرمایا کدی میرے کو اتنے پیسے ہوتے نا بلال نو ایک منٹ دے وچ آزاد کر لیتا اتنی گل کی حضرت ابو بکر صدیق کولو نکلے جس وقت کولو نکلے نا تے امیہ ویکھیا تے کوڑے پہ مارے انج کر کے نال تھمی دے بن کے کوڑے پہ مارے تے کوڑے ماردا پیا دنیا دے ظالم تے حضرت ابو بکر صدیق فرماندے نے او ظالما کیوں کوڑے مارنا ہے تے حضرت ابو بکر صدیق نو کو بول کے آندے نے ابو بکر صدیق جے تینوں ایڈا پیارا لگدا تے خرید ہی لے اینی گل کیتی نا حضرت ابو بکر صدیق فرماندے نے بھئی سن 10 کتنی قیمت لینی ہے بول اج جو کچھ منگنا میں تینوں دینا ہے دینا وا ہنے دینا وا جس وقت اتنی گل کیتی اس کیا بھی ایک تیرا غلام ہے سفید رنگ دا ہو چاہیے آپ نے فرمایا جا لے لے اس دی بیوی چاہیے آپ نے فرمایا جا لے لے او دی بیٹی جوان ہے وہ بھی چاہیے آپ نے فرمایا جا لے لے 200 دینار آپ نے فرمایا وہ بھی لے لے 40 اوقیہ چاندی آپ نے فرمایا جا وہ لے لے تو بلال نو کھول جس وقت بلال نو کھولے نا رسیاں دے نالو کھول کے بلال نو انج کر کے ٹوریا کہ بلال چل تے ٹرن لگے نا میاں بول کے آندا ہے ابو بکر ایک کالا جا غلام ہے کدی تیرے کول ہوندا تے میں ایک پیسے دا بھی نہ خریدا حضرت ابو بکر صدیق دی اکھاں وچوں آنسو آ گیا فرمایا ظالما اج کدی یمن دی بادشاہی بھی منگدوں میں تیرے قدماں وچ رکھ چھڈی ہے میں تیرے قدماں وچ رکھ چھڈی سی حضرت بلال نو لگ ڈر لگے نا تے حضرت بلال اوتے بیٹھ کے رون لگ پیا بلال رون لگ پیا حضرت ابو بکر صدیق فرماندے نے کیوں روندے ہو آکھے ابو بکر چنگا نہیں کیتا آزاد کرا کے اچھی کیا سبحان اللہ جس لگا دسیا اور مزہ آئے گا گل ٹورا گا تو گل اور بنے گی ابو بکر چنگا نہیں کیتا خرید کے وہ بلال تینوں پتھر مار دیا بلال تینوں ریت تتی تے لٹاتے ہیں بلال نکے نکے بچے پتھر مار دیا میں چنگا نہیں کیتا جس لئے اتنی گل کی تھی نا تے حضرت ابو بکر صدیق دی بارگاہ وچ ہاتھ بن کے آندے نے ابو بکر جدوں اے مینوں مار دے سن تے میں بے ہوش ہو جاندا سا جس وقت اے مینوں مار دے سن نا تے ابو بکر میں بے ہوش ہو جاتا تھا ایک قدرت اللہ آواز ہوندی سی بلال تکڑا ہو جا مٹھی مٹھی آواز ہوندی سی بلال تکڑا ہو جا سی تیرے نالا تے ابو بکر ہن میں آزاد ہو گیا وہ آواز تے ہونی نہیں وہ آواز تے مینوں لبنی نہیں وہ سریلی جی آواز جس وقت حضرت ابو بکر صدیق نے فرمایا چل انج نال ٹیک دے کے کریم آقا دی بارگاہ چ لے کے گئے نے ویرو بلال جدوں میرے کریم آقا دی بارگاہ وچ گئے سونے ابو بکر نال نے میرے کملی والے دے قدماں وچ حضرت بلال جدوں جا کے گرے سونے کملی والے اٹھ کے کھڑے ہو گئے حضرت بلال نو سینے نال لایا جدوں سونے بلال نو سینے نال لایا تے بلال نے یہ آکھیا وے صدا وسدا روے تیرا دیوار آیا رسول اللہ صدا وسدا روے تیرا دیوار آیا رسول اللہ میں تمہارا یا رسول اللہ صدیق کول کھڑے نے نبیوں دے سلطان کول کھڑے نے حضرت بلال قدماں وچ نے کملی والے نے اٹھا کے سینے نال لا لیا واہ بلال تیری عظمت تو صدقے جاواں تیرا رنگ کالا ہے پر تینوں سینے لان والا کالی کملی والا ہے سونے نے جدوں سینے نال لایا ویرو دنیا دے اندر اج اذان کا ریش چاک دیتا ہے دوسرے پنڈ دے وچ بھی اذان ہو جاتی ہے تیسرے پنڈ وچ بھی ہو جاتی ہے بلال نے جدوں اذان دتی ہے قسم رب دی کسے کو اذان نہیں دتی پہلا اسلام دے اندر مؤذن بلال ہے جدوں قیامت دا دن ہوے گا بلیو اذاناں دین والے دیاں گردناں اونچیاں اونچیاں ہون گیاں سب تو اونچی گردن سونی بلال دی ہوے گی اے بلال جڑے نے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کدی نیزہ لا کے اگے چل گئے نے کدی پیچھے چلتے نے ٹک ٹکیاں لا کے ویندے نے سارے خاص بلال بن گئے
جدو مدینے دی سرزمین تے آئے بلال میرے نبی دے گھر خاص بن گئے خزانچی بن گئے نے گھر دے وچوں جڑی چیز لے کے آنی جانی بلال لے کے آندے نے کسے نوں سودا دینا تے حضرت بلال دیندے نے ویرو اس بلال نے رب کنیاں شاناں دتیاں نے میرے سونے کملی والے دے قدماں وچ بیٹھ کے ہر وقت درود ہی پڑھدا رہندا ہے میرے کملی والے دا ذکر ہی کردا رہندا ہے تو ہی حضرت بلال نے کم کیتے نے ایک اذان دے کے کملی والے دی بارگاہ وچ آ کے کھڑے ہو گئے عرض کرتے نے سنیا نماز دا ٹائم ہو گیا ہے دوسرا لجپال علی دے دروازے دے سامنے بیٹھے رہتے سن عرض کرتے سردارا کوئی چیز منگانی ہوئے تو تیرے بابا دا نوکر حاضر ہے قسم رب دی بلال پھر شانہ رب نے اتنیاں دتیاں نے ویرو چلتے زمین تے آوازاں قدماں دیاں جنت چودیاں نے او بلال جدو میرے کریم آقا دے غلامان نے آ کے کریم آقا دی بارگاہ سوال کیتا سنیا حضرت بلال جدو اذان دے دن الفاظ صحیح نہیں ادا ہوندے کیوں نہ اساں اذان دئیے میرے سونے نے فرمایا چلو تسی اذان دے لو جویں تسی راضی ہو قسم رب دی حضرت بلال جدو اذان دا جا کے دسیا بلال اج رات سرگی نوں تساں اذان نہیں دینی تساں اذان نہیں دینی اج فلاں غلام اذان دے گا تیری زبان تھتھاندی ہے ویرو میرے نبی دا غلام ہے کنڈا مار کے اندر روندے پے ساری رات روندیاں لگ گئی ہے تے یوں اردا پکڑ لے میں کو جی میرا دل بڑی سونا تے میں کیوں کری اس نو بابا او میرے بڑے دانائی تے پاوے لکی وسیلے پاوا نام سونی انا دولت پلے تے کتے راوے بدینا مر جاواں رات بھی گزرتی ہے رب دی بارگاہ وچ بلال ادا کردے نے سونیا مالکا دین وچ بڑیاں مارا کھادیاں نے تیرا کلمہ پڑھیا مارا بڑیاں پئیاں نے سونیا میری زبان پہلے ٹھیک سی آخرت وچ ملوی اگر لگنے تیرے محبوب دا کلمہ پڑھیا ہے دنیا دشمن ہو گئی ہے سونیا مالکا میں ساریاں تکلیفاں کٹیاں نے ظالمہ میری زبان تے کوڑے تاک لائے نے حضرت بلال ساری رات روندیاں لگ گئی قسم رب دی جدو سہری دا ویلا آیا ویرو میرے نبی دے غلام اذان دتی ہے جدو اذان دتی ہے سورج نہیں نکلتا پیا بچے بھی اٹھ گئے عورتاں بھی اٹھ گئیاں نے مرد بھی اٹھ گئے نے سورج نہیں چڑھدا پیا حضرت بلال کونے وچ لگ کے رب دی بارگاہ التجا کردے مالکا تیرے نبی دا غلام سونیا کرم کر دے جدو بلال دعا پکر دے قسم رب دی سورج نہیں نکلدا جدو فجر دا ویلا آیا ویرو میرے نبی دے غلام کملی والے دی بارگاہ وچ جا کے عرض کردے نے سونیا ٹائم بڑا ہو گیا ہے ٹائم بڑا ہو گیا ہے سورج نہیں نکلتا میرے کملی والے مسکرا کے فرمایا جاؤ بلال نو راضی کر لو بلال نو راضی کر لو بلال نو آکھو اذان دے جس کملی والے نال پیار کیتا اس نبیاں دے سلطان نال پیار کیتا
जिस सोने नाल प्यार कर लिया उस रब नाल प्यार कीता वीरो सुबह दा सूरज जदों बिलाल अज़ान दिती है उदों सूरज भी निकल आया सुभान अल्लाह नारे तकबीर नारे हैदरी ताजदार खत्म नबूवत ताजदार खत्म नबूवत मेरे करीम आका अलैहिस्सलाम सहरी कर रहे ते हजरत बिलाल कोल गुजरे अर्ज की थी सोने सहरी दा वक्त खत्म हो गया नबियां दे सुल्तान सहरी कर रहे ने ते हजरत बिलाल अर्ज करते ने सोने सहरी दा वक्त खत्म हो गया मेरे करीम आका ने मुस्कुरा के लुकमा खा लिया जिस वक्त दूसरी मरतबा हजरत बिलाल ने कहा ना सोने अल्लाह की कसम उठा के आंदा पै सहरी दा वक्त खत्म हो गया इन्नी गल की तो उस वक्त जबरील कदमां विच आ गया मेरे करीम आका ने इत्थे लुकमा लिया तो रोक दिता है तो मेरी सरकार ने जिस वक्त कलम ऐसा लुकमा रोकया ना तो गुलाम अर्ज करते ने सोने तुसा पहले लुकमा खा लिया तो हुण तुसा लुकमा नहीं खाता मेरी सरकार ने फरमाया कि बिलाल ने कसम चुक लीए रब बिलाल की कसम झूठी नहीं होने देता मैनू हुक्म दिता कि सोने सहरी का वक्त हो गया सूरज हरकत कर लग पिया यो बिलाल है जदों मेरे करीम आका का विसाल होया ना मेरे करीम आका अलैहिस्सलाम दा विसाल होया हज़रत अबू बकर सिद्दीक गलियां विच रोंदे पए ने हज़रत उमर फारूक गलियां दे विच रोंदे पए ने हज़रत बिलाल गली दे विच रो रहे ने मदीने दे बाजारां विच रो रहे ने हज़रत अबू हुरैरा लोकां दे बाजू तो पकड़ के आंदे ने किसी मेरे कमली वाले नूं नहीं वेखिया मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे गुलाम गलियां ते बाजारां विच पुछदे फिरदे ने कई बाहर निकल के बाजारां तो सरकार मेरे सरकार नहीं इधर आ रहा मेरे सरकार नहीं इधर आ रहा तीन हस्तियां ऐसियां ने जिहड़ियां करीम आका दे विसाल तो बाद मुस्कुराइयां नहीं तीन हस्तियां मेरे करीम आका दा विसाल हो गया आपने पर्दा फरमा लिया तीन हस्तियां ऐसियां ने जिहड़ियां मेरे करीम आका दे विसाल तो बाद मुस्कुराइयां नहीं एक हस्ती हजरत अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला अन्हु दी जदों सरकार दा विसाल होया ना उस तो बाद हजरत अबू बकर मुस्कुराए नहीं कईयां आके आखे अबू बकर तुसी कदी मुस्कुराए नहीं आपने फरमाया जदों दा मेरा दिल दा जानी टुट गया मुस्कुराना उंज ही भुल गया हजरत अबू बकर सिद्दीक दे मुंह च पुजे गोशत दी खुशबू आउंदी सी पुजे गोशत दी खुशबू आउंदी सी ते आप दिन सामने जदों नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे गुलाम बंदे सन ते आंदे सन अबू बकर तुहाडे मुंह च पुजे गोशत दी खुशबू आउंदी है हजरत अबू बकर सिद्दीक दी ठाह निकल जाती है आप फरमाते सन मेरे पीर भाइयों जदों दे कमली वाले टुर गए ने मेरा अंदरों रिझ गया मेरा रिझ गया हजरत अबू बकर सिद्दीक कभी मुस्कुराए नहीं इससे जुदाई दे विच हजरत अबू बकर सिद्दीक दा विसाल होया ते दूसरी हस्ती सैयदा तैयबा ताहिरा आबदा साजिदा सैयदा फातिमा सलामुल्लाह अलैहा जदों करीम आका दा विसाल होया 6 महीने इस दुनिया ते रहियां ने कसम पैदा करने वाले दी अपने बाबा दे गम विच दिन रात रोंदियां रहियां ने लोग बागे फिदक दी गल करदे ने बागे फिदक दी गल नहीं मेरे करीम आका दी बेटी बाबा दे जान तो बाद मुस्कुराई तक नहीं मदीने दी औरतां आके आंदियां सन ज़रा ना रोया कर इतना ना रोया कर साडे बच्चे जेड़े ने वो भी उठ जाते हैं सानू बड़ी तकलीफ होती है ना रोया करो ते सैयदा ज़हरा सलामुल्लाह अलैहा फरमांदियां सन कि मेरे बाबे रंगा किसी का बाबा है मैं किवें ना अपने बाबा नूं रोवां मैनूं बाबा दी याद तड़पांदी है ते तीसरी हस्ती है हजरत बिलाल रज़ी अल्लाह तआला अन्हु जिस वक्त मेरे करीम आका दा विसाल होया ना ते जोर दी अज़ान देन लगे गुलामा मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने गुलामा बिलाल अज़ान ते दियो ना ते हजरत बिलाल ने अज़ान दी जिस वक्त अशहदु अन्ना मुहम्मद रसूलुल्लाह क्या ना अज़ान मुकम्मल नहीं हुई फिर एक किताब दे विच मैं राती पढ़िया कि हजरत अबू बकर सिद्दीक दे दौर विच मदीने ही रहे ने लेकिन गए भी हजरत अबू बकर सिद्दीक दे दौर विच ने अबू बकर तो कितनी बार इजाजत मंगी कि सरकार सानू भी जहाद की इजाजत दो ते हजरत अबू बकर सिद्दीक मिंबर रसूल ते बैठ के आंदे बिलाल ना जाइए साडा तो सरदार है हजरत अबू बकर सिद्दीक भी सरदार बिलाल नूं आंदे सन ते उमर फारूक भी सरदार आंदे सन उन्हां दी मुहब्बतां वेख एक दूजे दी शान वधा के बयान दे फरमाया मेरी सरकार पर्दा कर गए ने बिलाल ना जाया कर मेरी सरकार तेरे नाल बड़ा प्यार करते सन बिलाल जान दियां गल्लां ना करया कर मिंबर रसूल ते बैठ के हजरत अबू बकर सिद्दीक आंदे ने लेकिन एक दिन हजरत बिलाल खड़े हो गए ते हथ बन के इंज करके आ गया अबू बकर अज मैं गल करन लगा परया मजमा गल करन लगा
میرے کریم آقا نے غلام ابو بکر صدیق کی اکھاں وچ آنسو آ گئے کہ اج بلال کیڑی گل کرن لگا ابو بکر تساں مینوں اس واسطے خریدیا غلام بنا کے خریدیا مینوں جہاد دی اجازت نہیں دیندے مینوں جان واسطے کدھر اجازت نہیں دیندے حضرت ابو بکر صدیق نے فرمایا بلال جویں تیرا دل جا سکے ملک شام اندر ٹر گئے کچھ عرصے تو بعد میرے کریم آقا دا زیارت ہوئی جس وقت زیارت ہوئی نا تو میرے کملی والے نے فرمایا اللہ اس محفل میں صدقے سارے انہوں مدینہ شریف کی زیارت نصیب فرمائے حضرت بلال ستے نے تو میرے کریم آقا خواب دے وچ دیدار کرایا بلال قدمہ نال چمٹ گئے تو میرے سونے کملی والے نے فرمایا بلال اسی اداس ہاں تو مدینہ کیوں نہ آؤں بلال آجا مدینہ کیوں مدینہ چھوڑ کے ٹر گیا نبیوں دے سلطان خواب دے اندر جدو ملے نے حضرت بلال دی چیخاں نکل گئی نے قسم پیدا کرنے والی دی مدینہ ایک بار ویکھو جے اسی مدینہ ویکھ لویے نا مدینے دی سرزمین ویکھ لویے تے دل کردا ہے اوتھے بیٹھے رہیے بلیو میرے ویرو میرے بھائیو میرے لنگوٹیے یارو میں تو ہاتھ بننا ایک بار جاؤ مدینے ٹر جو سرکار دے روزے دی زیارت کر لو سرکار سفارش کرن دے سفارش کرن دے تے جنہ مدینہ ویکھو صدیاں ماواں بہناں بیٹیاں میرے بھائی میرے دوست صدیاں گلاں کردے رہندے نے مدینہ اتنا سونا تے جنہ مدینے والے نو سامنے ویکھیا ہوے گا جدوں بلال نو آکھیا نا کہ بلال اٹھ مدینے آ ساڈا دل پہ کردا حضرت بلال جلدی نال اٹھے گھر والے نو سادو سامان لیا تے سواری تے سوار ہوئے 10 دن کا سفر سی حضرت بلال سواری تے سوار ہوئے جس وقت سواری تے سوار ہوئے 5 دن کا سفر کیتا ہے حضرت بلال نے تے سواری رستے دے وچ مر گئی عقل آکھیا نہ جا بڑا سفر لمبئی بلال نہ جا سفر بڑا لمبئی پتھر بڑے نہیں کانڈے بڑے نہیں بلال رول جائے گا عشق آکھیا نہیں نبیوں دے سلطان بلائے جائیں ضرور بلال اور چلے نے سادو سامان لے کے جدو اپنا تھوڑا بلا نال سے لے کے ٹرے نے حضرت بلال چلے نے ویرو پھر بلال تو وڈا عاشق ساڈے وچ کتھوں ہوے او بلال جڑا کریم آقا دا غلام ہے حضرت بلال مدینے دی سرزمین ال جدو چلدے نے ویرو پتھراں تے حضرت بلال چل رہے ادھر سونے تے درود پڑھتے جا رہے ہیں قسم رب دی جُتی ٹوٹ گئی ہے پیراں وچ چھلے پے گئے تے ایو یاد ہوں سنیا یاد کیتے غلام ہوندا پیا ہے سنیا تسا یاد کیتا ہے غلام ہوندا پیا ہے جدوں اوہ پہاڑ تے گئے حضرت بلال اوہ پہاڑ تے کھڑے ہو گئے اوہ پہاڑ کو مخاطب کر کے گئے اوہ پہاڑ اے تو میرے آقا نال پیار کردا سے میں بھی آقا نال پیار کرنا اوہ پہاڑ کو مخاطب کر کے گئے ایتھے حضرت حمزہ شہید ہوئے سن ایتھے میرے آقا دا فلاں غلام شہید ہویا سی اوہ پہاڑ ایتھے میرے آقا تشریف فرما سن ایتھے نیزہ لے کے میں کھڑا سا گلاں ساریاں جدوں بلال نو یاد آئیاں ویرو بلال دیاں ٹائی نکل گیا نے زاروں قطار روتے نے اوہ پہاڑ کو مخاطب کر کے گلاں کردے نے تو بھی کریم آقا نال پیار کر رہے میں بھی کریم آقا نال پیار کرنا جدوں اوہ پہاڑ تے کھڑیا اج کر کے نظر گنبد خضرا ول گئی ہے مکیوں مدینے جدوں گڈی جاوے ویرو بندے دی نظر جدوں گنبد خضرا تے پلے دکھ سارے بھول جاندے اوتھے پتر بھول جاندے نے اوتھے دھیاں بھول جاندیاں نے عاشق دی ڈگی لگ جاتی ہے جدوں حضرت بلال نے گنبد خضرا نو تکیا ہے بلال جس ویلے سونے پیچھے مارا کھدیاں نے میری اصل تے مارا کھدیاں نہیں او بلال جڑا ساری رات اٹھ کے رب دی عبادت کردے سن او بلال جڑا میرے نبی دا دیدار کردے سن او بلال عاشق جدوں اذان پڑھدے سن نبیاں دے سلطان دی زیارت کردے سن اج گنبد خضرا نو ویکھیا ویرو بلال جدوں مدینے ال ٹرے نے اجے جے مدینے
مدینے کے قریب پہنچے نکے نکے بچے 12 سال سے 14 سال سے بچے پہ کھیل رہے ایک بچے نے ویکھیا حضرت بلال لوگے کے کھیلنا چھوڑ دیتا دوسرے بات ہے کہ اگر بلیا کھیلنا کیوں نہیں ہے سارے بچے نہیں ہیں اے مدینے کے غلاماں دے بچے سارے تیرے میرے بچے تے جمعے والے دن کرکٹ کھیلن ٹر جاتے رہے تیرے میرے بچے تے 10 محرم نو والی بال کھیلتے رہے حسین دی شان دا انہاں کی پتہ ہے ابو بکر دی شان دا کی پتہ لگے قسم رب دی مدینے دے بچے رہے ایک بچہ آواز دے کے آتا بلیو اوے کھیلنا چھوڑ دے وہ او پیچھے دیکھو میرے سونے نبی دا غلام بلال اللہ نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی آؤ ویکھو پیچھے سونے نبی دا غلام بلال پیادا ہے جدو بچیاں نے ویکھیا کھیلنا چھوڑ دیتا ہے قسم رب دی حضرت بلال دوڑ لئی بلال تے مدینے دے بچیاں نو جاندا سی اج کر کے زمین تے بیٹھ نالے بچیاں نو چومدے نے نالے بچیاں دے رخسار نو چومدے نے نالے اندر بچیاں اوئے کتنی خوش قسمت میرے کملی والے تے شہر کرا تے ایک بچہ جدا نام عبداللہ ابن زبیر ہے حضرت ابو بکر صدیق کا نواسا ہے ویرا 14 سال کا بچہ کولو لگ گیا ہے حضرت بلال کو نہیں ملتا بعد جبیلیاں پوچھیا تو حضرت بلال کو کیوں نہ ملیا اس بچے دی ڈار نکل گئی 6 میل سفر کر کے جدو واپس آیا ہے اکھا بچے حسول ہے بیلیاں نال دا پوچھیا تو ملیا کیوں نے بچے دا سوال سن بیلیا تیرا دل کم جائے گا یہ بچہ بول کے آتا ہے میں تنو کی دسا جدو بلال دا چہرہ ویکھیا ہے میرے دل دے اندر خیال ہے جو سونے نبی دا غلام وطن حضرت بلال آ گیا ہے پیچھے پیچھے میرے نبی بھی ہونے پہ اور گئے میں تے سونے دا راہ کر گیا ویرو جدو مدینے دیا گلیاں وچ حضرت بلال دا کھلے بچے درمیان اندر چل دے میرے نبی دے غلام دا ادب ویکھ لے دیواراں دے نال ہو کے چل دے بچے بول کے حضرت بلال چاچو بلال گلی دے درمیان کیوں نہیں چل دے حضرت بلال دی ڈار نکل گئی ویرو اندر بچیو ایتھے میرے نبی دے قدم لگے جتھے سونے دے قدم لگے اوتھے بلال قدم نہیں رکھ سکدا ویرو جدو مسجد نبوی اندر گئے حضرت بلال مسجد نبی دے اندر داخل ہوئے کدی سونے دے حجرے نو ویندے نے اما عائشہ صدیقہ دے حجرے نو تکدے میرے نبی نے غلاماں جدو ویکھیا ہے قسم رب دی ویرو ڈائی نکل گیا میرے نبی دے غلام بیٹھ کے حضرت بلال نو سینے لانے نے حضرت بلال کدی سونے دے منبر ویندے نے کدی سونے دے مسجد دے تھرو دیوار ویندے نے میرے نبی دے خیال کردے نے میرے سونے کدی عادت بلال پر ہوندے نے بلیا جدو اذان دا ویلا ہویا پہلے مؤذن نے اذان دے سپیکر چھڈ کے کھڑا ہو گیا ادا جتھے بلال کھڑا ہو گئے جتھے میرے نبی دا مؤذن بلال ہوئے اوتھے میری کی جرت اذان دے قسم رب دی جسی علم تے مان کرنے کہ قاری صاحب تقریر چنگی نہیں کیتی ملک منصب چنگی کر گیا ہے یا ملک منصب چنگی نہیں کیتی قاری صاحب چنگے کر گئے ساڈے مقابلے شروع ہو گئے بلیا دنیا دار لوکاں دے مقابلے نے او میرے نبی دے غلام ہزار نہیں دیتی اکھیا بلال نو آکھو جان دے جدو حضرت بلال نو آکھیا ویرا حضرت بلال ہاتھ مار کے عرض کر رہے میں اذان نہیں دے سکدا
بولیا بلال چپ کر گئے میرے نبی دے غلام سارے آتے نے لیکن بلال اذان نہیں دیتے بلال اذان نہیں دیتے عمر مجبور نہ کرے کہ اذان نہیں دے سکنا حضرت سلیمان فارسی قریب ہے آگے عرض کر دینے امیر المومنین ایک کار ہے جدی بلال گل موڑ نہیں سکتا کہو سبحان اللہ کیڑا کار فرمایا حسن حسین دی گل حضرت بلال نہیں موڑ سکتے حضرت عمر فاروق فرماتے نے چلو حضرت امام حسن تے حسین دے دروازے تے چلنے ہیں انہاں دی محبت بھی میں تینوں دسن لگا جڑیاں مخالفتاں پائیاں نے بھی میں دسن لگا تھوڑا جہا اگے اگے حضرت عمر فاروق نے پیچھے پیچھے میرے نبی دے غلام نے ویرا جدوں دروازہ کھٹکھٹایا ہے اندروں حضرت امام حسن نکلے حضرت امام حسن نکلے ویرا عرض کرتے ہیں چاچو جی تسی امیر المومنین سانو آندے ہو اسی اوتھے آ جاندے جدوں اتنی گل کیتی حضرت عمر فاروق کہندے نے بیلیو میں لوکاں واسطے امیر المومنین میں تواڈے نانا دا بھی نہ کراں تواڈے نال بھی محبت کراں چاچو جی کیویں آئے ہو آکھیا اے بلال بول کے بلال آئے نے بلال ساڈے آکھے اذان نہیں دیندے چلو بلال دے کول بلال نو آکھو اذان دین جدوں اتنی گل کیتی سیدہ تے دوویں اگے چلے نے حضرت ابو بکر صدیق نے حضرت عمر فاروق پیچھے چلتے جا رہے ہیں ویرا تیرے میرے پیر آئے پیرا دے پتر آئے ہون اگے چلتے ہیں اسا پیچھے چلنے ہیں کنی شان اسی شان رب نے سیدہ دی بتا چھڑی ہے حضرت عمر فاروق کے دوسرے غلام پیچھے نے اے شہزادے اگے پہ جاتے ہیں جدوں ویکھیا تے حضرت بلال سونے نبی دی قبر انور تے روزہ مبارک سونی قبر انور تے چمٹ کے رو رہے ہیں عرض کرتے ہیں سونیا غلام آدھر غلام آدھر غلام آدھر غلام آدھر ادھر حضرت امام حسن تے حسین بھی آ گئے تے حضرت بلال ہی بیان کر دے گے سوا تیرے نہیں کوئی سہارا یا رسول اللہ سوا تیرے نہیں کوئی سہارا یا رسول اللہ سوا امام حسن حسین گود دے وچ آ گئے جس وقت گود دے اندر آئے نا حضرت بلال اکھا کھولیاں کدی سجدہ دے قدم چومدے نے کدی ہاتھ چومدے نے او سبحان اللہ امام حسن فرماندے نے چاچو جدوں دے نانا حضور ٹر گئے تسی بھی چلے گئے اما زہرا دا وصال ہو گیا چاچو اج اساں ایک گل کرنی جے من لو جے نانا حضور دے دور وچ اذان دے تے سنا اج او اذان تے سنا دے ہو اتنی گل کی تھی حضرت بلال چپ گئے حضرت امام حسین فرماندے نے بھائی حسن اٹھو چاچو اذان نہیں دیو جس وقت دوویں شہزادے اٹھے نے حضرت بلال قدموں وچ آ گئے قدماں دے وچ انج ہاتھ رکھیا کہ او شہزادیو تہاڈا جیڑی تسی گل کردے ہو تہاڈے نانا حضوروں میں پوری کردے تے میں تے غلام ہاں تہاڈے نانے دا تے تہاڈا بھی غلام ہاں تانوں کندھے تے بٹھا کے کھڈاندا رہیا تے چلو اٹھو اذان دینے جس وقت مسجد نبوی دے اندر آئے نا قسم رب دی نکے نکے بچے ہنی جس وقت انہاں آکھیا نا کہ بلال اذان دینے گھراں دے وچ دوڑاں لگ گئیاں اما بلال آ گیا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا مؤذن آ گیا اذان دین لگا اذان دین لگا جس وقت اذان دی آواز سنی نا انہاں ماواں تے بہناں اج ساریاں مسجد نبی دے اندر کٹھیاں ہو گئیاں
تے کئی بزرگ ماما کیا چلو نہیں اما عائشہ صدیقہ دے حجرے وچ چلنی آواں جی سونا نبی دا مؤذن آ گیا ہے تے اس سونے کملی والے کدوں ہونا ہے کئی ماما انج کر کے لفظ بولن لگ پیاں حضرت بلال انج کر کے صفا لگیاں جس وقت صفا لگیاں اذان دا وقت ہویا حضرت عمر فاروق بول کے اندر بلال جی سونا عمر اٹھو اذان دے وہ ویلا ہو گیا اور عاشقاں دی جماعت ہے میرے نبی دے غلام نے مسجد نبوی اندر بیٹھے نے بلیو جدو حضرت بلال اٹھے اٹھ کے اذان دے لگے نے نال حضرت حسن حسین نو کھڑیا کر لیا قسم رب دی جدو بلال اذان دے نے حضرت بلال نے جدو ویکھیا کان تے ہاتھ رکھیا کدی سجے ویندے نے او سجے عاشقاں دے وچ اذان بھی دیا جدو بلال کبے ویندے نے حضرت سلیمان دیاں ٹائی نکل گیا سلیمان فارسی جیسے غلام ٹائی مار کے روتے پڑے میرے نبی دے غلام روئی جا رہے سرکار دا ویلا یاد آیا کدی ممبر لو بلال ویکھ کے روتا ہے کدی گنبد خضرا لو ویکھ کے روندے نے ویرو حضرت بلال نے کن تے ہاتھ رکھیا ہے ایک پاسے حسن تے حسین کھڑے نے حضرت بلال اذان دے نے اللہ أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أشهد أن محمدا رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح دے لفظ بولے تے اکھا کھولیاں میرے سونے دا سامنے دیدار نہیں ہویا بلال زمین تے بے ہوش ہو گیا ہوش ہی نماز پڑھ کے تے ملک شام اڑ گئے میرے بھائی بابر بھائی ہدایت اللہ نے آخری گل جڑی کیتی سی کہ حضرت دایا کلبی دا واقعہ سنا دے میں تھوڑا جہا 5-7 منٹ دے وچ گفتگو کرنا چاہنا دایا کلبی بڑے سونے نے جبریل بھی جدو انسانی شکل وچ ہوندا ہے نا حضرت دایا قلبی دی صورت وچ ہوندا ہے کہتے سبحان اللہ جے تھکے تو بس کر دے لے جدو جبریل بھی ہوندا سی نا تے دایا دی تصویر بن کے ہوندا سی صورت وچ ہوندا سی جس وقت میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دی حضرت دایا قلبی تے نظر پئی نا تے میرے سونے کملی والے دایا دا حسن ویکھیا جس حسن ویکھیا نا تے میرے کریم آقا نے رات نو دعا کی تھی کہ یا اللہ ایڈا سونا بنائی تے دوزخ دا بالنے بن جاتے چنگی گل نہیں انہوں اسلام دے اندر لایا صبح دا ویلا ہویا جدو صبح دا ویلا ہویا نا حضرت دایا قلبی آ گئے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ عرض کردے نے سونےو جے میں کلمہ پڑھ لواں
تو میرے پچھلے گناہ معاف ہو جان گے؟ میری سرکار نے فرمایا ہاں ہو جان گے۔ یا رسول اللہ سارے گناہ تے معاف ہو جان دے پر ایک نہیں ہو سکتا۔ میری سرکار فرمایا وہ کیڑا؟ عرض کردے میں اپنے قبیلے دا سردار ہوں تے 70 بیٹیاں زندہ دفن کیتیاں، قبیلے دے لوکاں دیاں 70 بیٹیاں دفن کیتیاں نے۔ میری سرکار نے فرمایا تو کلمہ پڑھ لیا تے تیرے گناہ پچھلے معاف ہو جان گے۔ یا رسول اللہ چلو یہ معاف ہو گیا تے ایک ہو رہے وہ میرا معاف ہو جائے۔ میری سرکار فرمایا وہ کیڑا؟ میریاں ماواں میریاں بہناں یہ میری گفتگو سن لیا نے اپنا پتر سمجھ کے، ویر سمجھ کے، بھائی سمجھ کے، جہالت کے دور وچ بچیاں نو زندہ پکڑ کے تے دفن کیتا جاتا سی۔ جدے گھر بیٹی ہوتی سی نا، جدے گھر بیٹی ہوتی سی خدا دی قسم بعض اوقات 6-6 مہینے بندے گھر نہیں سن ہوندے، جدو مر جاندی سی مار دیندے سن ادو ویڑے وڑدے سن، تے جدو چلن پھر جو بیٹی ہوتی سی جنگلاں دے وچ پکڑ کے جانوراں نال باہر لے جاندے سن، مویشی جدو چھیڑتے سن تے جنگل دے وچ بچیاں نو چھڈ کے آ جانا تے رات نو جانوراں کھا جانا۔ میریاں بہناؤ میریاں ماواؤ اپنے وڈے ویر دا یا چھوٹے ویر دی یہ چھوٹی جی تبلیغ ہے، ساری زندگی بھی عبادت کرنی رو تو قبلی والے دا احسان نہیں اتر سکتا۔ میرے کریم آقا آئے تے آ کے فرمایا کہ بیٹی رحمت ہے، کریم آقا تے درود پڑھیا کرو ہر مشکل حل ہو جائے گی۔ تے میری سرکار دی بارگاہ جرت نہیں تھی، یا رسول اللہ میں پردیس جان لگا سا تے میری بیوی امید نال سی تے میں آکھیا کہ جے بیٹا ہوئے تے رکھ لویا جی تے جے بیٹی ہوئے تو انہوں مار دے جے۔ میں کہ سرداراں بڑیاں بچیاں ماریاں نے تے اب میرے گھر وچ بیٹی نہ رہے۔ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام بیٹھ کے سن رہے نے، غلام بھی کول نے۔ میری سرکار نے فرمایا پھر عرض کردہ سونے میں پردیس گیا تے پردیس دے وچ میرے کافی سال لگ گئے تے واپس آیا، میری بچی گلاں بھی کرن لگ پئی تے ٹرن پھرن جو بھی ہو گئی۔ وہ بچی جنہ باپ پردیس وچ ہوئے نا اس وقت بھی بندہ اسلام آباد ہوئے، لاہور ہوئے، جتھے جتھے بھی ہوئے تے بچیاں اپنے باپ نال ہن تے لائف شکلاں ویکھ لیندیاں نا۔ اس وقت تے خط و خطاب دا سلسلہ ہی مہینے تک خط ہی نہ ہوندے، بیٹی بیٹی ہوندی ہے یار۔ یاد رکھے جے پتر 4 منجی دے وارث نہیں جے بنتے، تھی منجی دی وارث ہوندی جے۔ اس دی تو نفرت نہ کریا جے۔ میری یہ پیغام بھی ہے تے تبلیغ بھی ہے تے ہاتھ بن کے عرض ہوئی تواڈے کے کرنا، بچیاں تو نفرت نہ کریا کرو، انہاں دا حق دیا کرو۔ اصل منجی دی وارث جیڑی ہوندی ہے تھی ہوندی ہے۔ جدو باپ دنیا تو ٹر جائے نا، ایسے تبلیغ کی گل کر لگا، جدو باپ دنیا تو ٹر جائے نا، منجی جے گھر دے وچ پئی ہوئے نہ ہوئے تے ویکھ لوے جے جیڑی میں گل کر لگا، سارے رشتے سو جاندے۔ ایک بیٹی ہوندی آ اپنے باپ ہوئے ماں باپ ہوئے تے فخر نال گھر آ جاندی ہے، جدو ماں باپ ٹر جائے تے ویڑے وچ تھی فخر نال نہیں ہوندی، تھیاں دی بالکل فخر نال نہیں ہوندیاں۔ میں پتہ نہیں بھابی کی سلوک کرے گی، ویر کی سلوک کرن دے۔ باپ ہوئے نا تے تھی فخر نال آ جاندی تے جے ویر کو گل بھی کرے دے میں اپنے ابا دے گھر وچ آئی۔ تھیاں نو ماں باپ تے مان ہوندا، تساں جانا نا تھیاں لیو، اس زندگی کو تبدیل کرو یار۔ کوئی تھوڑا جہا اسی دین تے تھوڑا جہا تے چل لئیے، چوکھا نہ چل سکے۔ جدو تساں رات نو جانا تواڈے پتر جے ہے ستا پیا تاڑ کے ستا ہے، لکھ بارہ دروازہ کھڑکا لے کدی نہ کھولے، تیری دھی اٹھ کے تیرا دروازہ کھلے گی۔ جدو منجی گھر دے وچ پئی ہوئے نا، گھر دے وچ منجی پئی ہوئے، گھر دے وچ منجی پئی ہوئے تے سارے رشتے سو جاندے نے۔ پر قسم پیدا کرنا دی تھیاں میں کئی ویکھیاں نے، کدی ستیاں نہیں، کدی ستیاں نہیں، کدی باپ تے قدم چکدیاں پئی ہوندیاں نے، حالانکہ پتہ ہے صبح باپ قبرستان ٹر جانا ہے۔ کدی قدم چوم رہی ہوندیاں نے، کدی سر دے والاں تے چوم رہی ہوندیاں نے، کدی اٹھ کے بوسا باپ دے رخسارا تے دیندیاں نے۔ ایک نکی جی گل کردیاں نے، جے نہیں تے میریاں ماواں بہناں تو پوچھ لوے، جے تواڈیاں وی ماواں نے بہناں نے گھر والیاں نے پوچھ لوے، جے میں تواڈا ویر گل کر کے سچی کر کے یا جھوٹ مار کے۔ ایک کن وچ باپ دے آخری وقت گل کردیاں نے، جدوں سارے سو جاندے نے انج گھر دے وچ ویکھ کے چاتی مار کے، حالانکہ باپ دے صاحب مسافر نے، عرض کردیاں نے بابا ہولی جی گل کردے نے، بابا تو ٹر چلا ہے تے مینوں کدے سپرد کر کے چلا اے لفظ دھی بول دی بابا تیرے ہوندے فخر نال آ جاندی سا، ہن کیویں آواں گی؟ بابا
میں اور کلی رہ گیا پتہ نہیں بابیاں میرے نال کی تعاون کرن گیاں میرے بھائی کی تعاون کرن دے یاد رکھیا جے جوانو یہ جملے چند بھی سمجھ گئے تے ساڈا مقصد حل ہو جائے گا تقریراں دیاں تساں بڑیاں نہ کریا جے لیکن اے چند فقیر دے لفظ سن لوے جے یاد رکھے جے جدو بھیڑاں سی باہر دینے اور کئی بدبخت نے کئی سال گزر کے اپنی بھیڑاں نال بولے نہیں بھیڑ ایک آس لے کے بیٹھی ہوتی ہے عید والے دن کہ میرا ویر مینوں عید دین آوے گا تے جنہ بھیڑاں دی عیداں نہیں جاندیاں خدا دی قسم چکیا نہ ہو بھیڑاں عیداں بھی نہیں جے پڑھدیاں گھر بیٹھ کے رولے دیاں ناڈنا گوانڈنا نوں دسن جوگیاں نہیں دیاں تے جنہ تیاں یا بھیڑاں دے ویر پچھو دیگر ٹائم ٹر جانے ایک دن پہلے دے کے ٹر جانا پاوے 500 والا سوٹ دینا تے ساریاں گوانڈنا نہیں میرا ویر سوٹ دے گیا تے جدوں تی دروازے تے آوے خالی نہ ٹوریا جے تیاں مہمان ہوندیاں جے ایک دن ٹر جاندیاں جے پاوے بادشاہ دی ہوے پاوے ملک دی ہوے پاوے پٹی دی دی ہوے جتی ہوے ساریاں تیاں ٹر جاندیاں تے میاں صاحب تے ایک گل لکھی ہے پے انہاں دا گھر اے نہیں انہاں دا گھر اگلا تے جے آکھو تے سنا دے میں یہ سارے بزرگاں جہاں گلاں کیتیاں نے قرآن دی تفسیر ہی تے کیتیاں نے انہاں نوں بندہ سمجھے بندے میاں محمد بخش دا شعر پڑھدے تے دند کڈدے نے حضرت سلطان باؤ دا شعر پڑھدے تے ہس ہس کے سنتے تے پڑھدے نے یہ اندر جاتی مار پے نہ سارے بزرگاں سانوں دین دا کی کچھ سمجھا کے گئے نے تے جدوں یہ بیٹیاں ٹر جاندیاں نے تے جانا ضرور ہوندا ہے تے میاں صاحب آندے نے اندر تیاں لئی پردیس وے پاگل تیاں لئی پردیس وے پاگل تے پترا لئی جگیرہ تیاں لئی پردیس وے پاگل تے پترا جگیرہ چپ رہنا منہ کچھ نہ بولنا اور چپ رہنا منہ کچھ نہ بولنا تہیو دیاں تقدیرہ بلیو پوے چھیمے دیتی ہوئے پوے بادشاہ دیتی ہوئے پوے چودری دیتی ہوئے ایک دن اپنا کر پاپیا کا چھوڑ کے ٹر جاتی ہے کھاتی کاموں کے کروں میں لکڑا کاموں کا پاتی ہے ادھی راتی اٹھ گیا تھی اللہ میرے ویرہ بھی خیر ہوئے حضرت دریا قلبی میں جنگ گل کی ہے میرے کریم آقا کی بار کا جرد کر سنیا میں پردیس گیا میرے گھر وچ بیٹھی ہوئی ہے او اولے اولے چلدی ہے نبی اپنی ماں تو پوچھ دی ہے اما ساڑیاں دے بادل کھول دے اور نوجوان بچے جڑے نے اپنے بادل دی انگلی پکڑ کے جا رہے ہیں چھوٹے بچے انگلیاں پکڑ کے باپ دی جاتے ہیں اما میرا بادل کتے جدو اتنی گل کرتی ہے میں بات آنکھاں وچوں آنسو آندے نے بیٹی تیرا بادل پردیس گیا کہ نبیاں دے سلطان سامنے بیٹھے نے جدو حضرت دریا نے گل کیتی قسم رب دی میرے آقا دی آنکھاں وچوں آنسو جاری ہو گئے عرض کرتے نے سنیا سارے گناہ معاف ہو سکتے ہیں پر گناہ کیوں معاف ہوئے گا جب میں واپس آیا سنیا جب میں واپس آیا بے دروازہ کرتا کھٹکایا ہے جب دروازہ کھٹکھٹایا ہے اس وقت میری نکی جی بیٹی دروازہ کھولیا ہے دروازہ کھول کے
वाली को पूछना वहाँ कौन है, घर वाली हाथ बन के अर्जा करती है, अज तू बाद कपड़ा ना मंगावी, मावा मोड़े बिना ने, भावे बेटियां होवे, भावे बेटे होवे, कसम रबदी मावा मुलाका करगी प्यारियां होदियां ने, जब इतनी अकाइया ने गल की दी है हीरा, बीवी हाथ बन के हो गई, आती है मुन्ना मारिया जाए, सोनिया मैं साजा सामान थल्ले रखे आए, मदीने दे जानो, मैं तेनू साजा सामान रखे, बच्ची नू आके बच्ची नू तैयार कराया, करा के निकलिया, हाथ कंधे ते गई रखी है गलियो, मां नू इज्जत मिली है मेरे करीम आका दी वजह तो, बेटी की इज्जत मिली है करीम आका दी वजह तो, बाप नू इज्जत मिली है करीम आका दी वजह तो, उलामा नू इज्जत मिली है करीम आका दी वजह तो, अबू बकर नू इज्जत मिली है करीम आका दी वजह तो, उमर नू इज्जत मिली है करीम आका दी वजह तो, उस्मान नू इज्जत मिली है करीम आका दी वजह तो, हजरत अली नू इज्जत मिली है करीम आका दी वजह तो, हसन हुसैन ज़हरा पाक नू अगर इज्जत मिली है करीम आका दी वजह तो, कसम रखदी जदों करदे ने सोनिया, मैं बेटी नू नाल लै के दुनिया बेटी मैनू बोल के आदी अबू जी मैनू नाल के आगे ला के चले हो, अबू जी तुसी जदों बाजार जाओ मैनू खिलौने ला के देवे आ जाए, ओए बेटियां दे बाप लाए होए जदों बाजार च जाता बा, बेटियां नू सारा शहर अपना लगदा है, ओ मैनू पता जिद्दे ते हाथ रखिया मेरे बाप ने ला के देना है, मेरे कमली वाले सुन रोई जाए, सोनिया जदों मेरी बेटी अगे चलदी है, जदों जंगल दे विच पहुंच रहा वा, जदों जंगल दे विच पहुंच रहा वा, सोनिया बेटी नू बिठा के ओ मेरियां मावां ते भैणां रब दा वास्ता दे के आना, मेरे सोने दे दीन ते चलो, मेरियां भैणां पर्दा करिया करो, मेरियां भैणां नमाज़ पढ़िया करो, इज्जत दुनिया दे ते मेरे आका दी वजह तो, सोनिया सामने बच्ची बैठी है, मैं टोया कपड़ा शुरू कर देता है, जदों मैं थक के बैठ जाना वा, मेरी बेटी दौड़ के कोल आ जाती है, अपना दुपट्टा पकड़ती है, कभी मेरे चेहरे पर गिर जाती है, कभी अंदर आए यार चिल्ला मेरे हत्थों के गर्द पईए पैरों ते गर्द पईए, अपना छोटा सा दुपट्टा पकड़ के कदी मेरे हथ साफ कर दी सोनिया, कदी मेरे पैरों ते मार दी, कसम पैदा करने वाले दी, जिस वक्त बाप घरों निकलते ने बच्चियां जितियां साफ करके तेरा कर मेरे करीम आका दी बारगाह च अर्ज करते मैंने मेरे आका रोई जा रही, एक बारी वाकया सुनाया मेरी सरकार फरमांदे ने, फिर सुना दूसरी मर्तबा सुनाया सरकार, तीसरी मर्तबा फिर गुलाम हाथ बन के खलो गया, या मेरे करीम आका इंज कदी नहीं रोए, दया ना सरकार में इतना रोआ, मेरे कमली वाले साडे आका कदी इतना नहीं रोए, मेरी सरकार फरमांदे ने फिर या रसूल अल्लाह ये मेरी बेटी आती है मेरे चेहरे में साफ कर दिए, आंधी बाबल किस वास्ते टोया पे कटना ना कटना थक जाएगा, तैयार करदा सोने जदू थोड़ा जा गहरा होया है, मैं बिना मेरी बेटी खेलती पई है, उधरों मेरे हाथ साफ भी कर दिए, उधरों चेहरा भी साफ कर दिए, मैं बेदर्दी नाल पकड़ के इंज करके विच सुट दिता है, जदों ठेले विच सटिया है, बेटी हसरत बड़ियां निगाहां नाल उत्ते बैठी है, आंदी बाबल मैनू किथे छोड़ के चले हो, ओए बाप तियां नू मार दे नहीं है, बाप तियां नाल प्यार कर दे ने, कोई निक्का पुत्र धी नू मारदा होवे, बाबल कोल होवे आंदे तेरे घरों नहीं खांदी मेरे घरों खांदी है, ना मार मेरी बेटी नू हाथ कोई ना लावे, मेरे कमली वाले दी बाहर का चरण करदा
سونے جد میری بچی تھلے ڈگی ہے میں مٹی سٹی ہے ہاتھ بن کے آتی ہے بابا مینو نہ مار بابا نہ مار میں پردیس بابر تیرے کول کچھ نہیں منگا گی بابر تیرے کول کچھ نہیں منگا گی سونے مینو جری بھی ترس نہیں آیا میں مٹی سکتا نہیں آوا گل تک جدو آ گئی ہے تے بیٹی بول کے آکھیا کھوے گا اندی ہے نہ میں گوا اور نہ میں پیسے منگا تے نہ میں گوا نہ میں پیسے منگنی تے جے بابر تیرے بابا چلو چلو تو مینو مارتا پیا ہے جدو قیامت دا دن ہوے گا میں حساب لے لواں گی آخری میری بیٹی نے جڑے لفظ بولے عرض کر دیے سونیا میری بیٹی بول کے آتی ہے مدینے دے تاجدار سارے جہاں دی رحمت بن کے آن والے آ جلدی آ جا نہیں تے بیٹیاں زندہ اس تیری دفن ہوندیاں رہن دیا میرے کملی والے بڑے روئے عرض کرتا سونے جے کلمہ پڑھ لما پھر میرے گناہ معاف ہو جان گے میرے کملی والے نے فرمایا دیا اے تو جہالت کرتا رہا ہے جا کلمہ پڑھ لے تیرا ایتھے بھی بیڑا پار تے معاشر میدان چوئی اللہ اپنے نبی سے چل کے عمل کی توفیق عطا فرمائے سلام پڑھنا مصطفیٰ جان